جاتا ہے کہ سرکار دے گنبد خضرا دے سامنے جالی پاک دے سامنے بیٹھ کے استاداں دی میت اور استاداں دی غلامی ایک کلام پڑھیا سنو گے انشاءاللہ مزہ آئے گا، اور ہو سکے تو نال ہی پڑھو گے تو انشاءاللہ مزید رونق پڑ جائے گی۔ سرکار دے روز دے سامنے بندہ بیٹھا ہو تو پھر کی عرض کرتا ہے، تیرے در تے آئے ہاں بن کے سوالے، جڑا جڑا ہے ذرا ہاتھ بلند کر کے سبحان اللہ کرو، تیرے در تے آئے ہاں بن کے سوالے، تیرے در تے آئے ہاں بن کے سوالے، زہرا دا صدقہ موڑی نہ کھا لے، تیرے در تے آئے ہاں بن کے سوالے، تیرے در تے آئے ہاں بن کے سوالے، بچیاں دا صدقہ موڑی نہ کھا لے، تیرے در تے آئے ہاں یا رسول اللہ، تیرے در دیاں میں منگدا گدایاں، تیرے در دیاں میں منگدا گدایاں، منگدا نہیں میں کو اے بادشاہیاں، منگدا نہیں میں کو اے بادشاہیاں، بس دے دے مینو عشق بلالے، تیرے در تے آئے ہاں بن کے سوالے، تیرے در تے آئے ہاں یا رسول اللہ، سارے بادشاہ وے او سونا مدنی مایا، سارے بادشاہ وے تیرے گدانے، سارے بادشاہ وے تیرے گدانے، تینوں بنایا تیرے خدا نے، تینوں بنایا تیرے خدا نے، دو جگ دا مالک دو جگ دا والے، تیرے در تے آئے ہاں بن کے سوالے، تیرے در تے آئے ہاں یا رسول اللہ، جس ویلے ہاں میں ساواں کھلواں، جس ویلے ہاں میں ساواں کھلواں، ہاتھ منہ تے رکھ کے رج رج کے رواں، ہاتھ منہ تے رکھ کے رج رج کے رواں، تک تک کے تیرے روزے دی جالے، تیرے در تے آئے ہاں بن کے سوالے، تیرے در تے آئے ہاں یا رسول اللہ، مک جان مرزاں تے چھڑ جان غرض